بسم اللہ الرحمن الرحیم والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر مکتسبوا فقد احتملوا بہتانا وإثما مبینا۔ قال النبی صلی اللہ علیہ وسلم من سب اصحابی فعلیہ لعنۃ اللہ والملائکۃ والناس اجمعین۔ ہر قسم دی حمد و ثنا اللہ مالک الانام ذوالجلالی والاکرام دی ذات واسطے جڑا اللہ ساری کائنات دا خالق مالک رازق داتا لجپال غوث اعظم علی کل شیء قدیر فعال لما یرید۔ نحن اقرب الیہ من حبل الورید۔ اللہ سبحانہ وتعالی دی بابرکت ذات ازل تو کلی ہے، ابد تک کلی رہے گی، اور کل قیامت والے دن اللہ کلے دی ہی بادشاہی شہنشاہی حکمرانی اور سلطانی ہوئے گی۔ انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام اعظم قائد اعظم رہبر اعظم امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ مکی مدنی سرکار جگہ دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت والی برکت والی ذات واسطے حضرات محترم، جس آیت کریمہ نو میں اس وقت تسا احباب دے سامنے تلاوت کیتا ہے، اے آیت کریمہ اللہ رب الرحمن دے مقدس کتاب دا 22واں پارہ سورت دا نام ہے سورت الاحزاب، اور سورت الاحزاب دا سیکنڈ لاسٹ رکوع ہے اور اس دی آخری آیت ہے۔ یہ دے اندر اللہ رب العزت نے جڑے لوگ ایمان والیاں برا بلا کہتے نے، گالی گلوچ کرتے نے یا انہاں نال بغض رکھتے نے، انہاں نو اللہ پاک نے دردناک عذاب دی وعید سنائی ہے۔ اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر گستاخ صحابہ دا انجام اس مقدس عنوان تے میں چند گزارشات کرنا چاہنا۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین انہاں دی گستاخی، انہاں دی ذات تے حرف، انہاں دے ایمان تے حرف اللہ پاک نو کسے صورت بھی برداشت نہیں ہے۔ کسی مصلحت دی خاطر اگر نبی پاک نے بھی تھوڑا جہا ناگواری دا اظہار کیتا ہے، ناپسندیدگی دا اظہار کیتا ہے،
تے اللہ پاک نو نبی پاک دا ناپسندیدگی دا اظہار اپنے صحابہ تو کرنا بھی چنگا نہیں لگا۔ چے جائے کہ کوئی انہاں دے ایمان تے گفتگو کرے، انہاں دے ذات تے تبرہ کرے، اللہ نو نبی پاک دی پیشانی تے صحابہ دی وجہ تو آن والے بل بھی اچھے نہیں لگتے۔ اتنا اللہ پاک نو صحابہ نال پیار ہے، محبت ہے، اور اتنا اللہ پاک نو انہاں دا ایمان پسند ہے۔ اور جیڑا بندہ صحابہ رضوان اللہ علیہم اجمعین دے وچوں کسے ایک صحابی دے ایمان دا بھی انکاری ہے، وہ بندہ دائرہ اسلام جو خارج ہے۔ بعض لوگ یہ کہتے ہیں جی صحابہ 3-4 باقی رہ گئے سن، باقی مرتد ہو گئے سن۔ میرے بھائی جان، لفظ صحابی بولیا ہی وہ دیتے جاندہ ہے جڑا مرد دم تک ایمان تے اسلام تے قائم تے دائم رہے، اور اسلام اور ایمان دی حالت نے نبی پاک دے چہرہ مبارک دی زیارت کی تھی ہوئے۔ تو جڑا مرتد ہو گیا وہ پھر صحابی نہیں، تو جڑا صحابی ہے وہ مرتد نہیں، وہ اللہ دی جنت کے اندر اللہ دا مہمان بن چکیا ہے۔ سارے صحابہ کرام مغفور نے، مدفون نے، رب دی جنت دے اندر پرندیاں دے اندر انہاں دیاں روحاں رب دی جنت دی سیر کردیاں پیاں نے۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے بارے ذرہ برابر بھی اپنے دل اندر بغض اشکال رکھنا ایمان والے بندے واسطے، اسلام والے بندے واسطے مناسب نہیں ہے۔ جن نے ذرہ برابر بھی دل اندر بغض یا کفر رکھے صحابہ کرام دا، اللہ پاک نے انہوں دنیا دے سامنے عبرت کا نشان بنایا ہے۔ دنیا دے سامنے اللہ پاک نے انہوں ذلیل کیتا ہے، دنیا دے سامنے اللہ پاک نے انہوں ایسی عبرتناک سزا دیتی ہے کہ پوری دنیا دے اوپر عبرت کا نشان بن گیا ہے۔ آئیے ذرا اللہ پاک نے قرآن تے غور کرنا۔ اللہ پاک نے اپنے قرآن پاک اندر بھی اگر کسی نے صحابہ کرام دے بارے کوئی الفاظ بولے نے نا، تے اللہ پاک نے آپ آسمانہ تو انہاں دیاں گلاں دا جواب دیتا ہے صحابہ دے دفاع اندر۔ صحابہ دے ایمان اور اسلام دے گل ہوئی، اللہ پاک نے آسمان تو قرآن نازل فرما کے صحابہ دے ایمان دی وضاحت کی تھی، اور جڑا صحابہ نو برا بلا جنہ آکھے اللہ پاک نے انہاں نو قرآن پاک اندر کی ارشاد فرمایا ہے۔ توجہ کرنا ذرا، آواز آندی ہے اللہ فرماندے نے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا سونے پیغمبر علیہ السلام دے کولو مدینے دے اندر منافق آئے نے تے آ کے آندے نے اسی ایمان لے کے آئے یا اسی تھوڑے تے ایمان لے آندا ہے۔ نبی پاک نو اللہ نے دس دیتا ہے کہ اے منافق نے اتو تو ایمان لے کے آندے نے، دلوں تھوڑے تے ایمان نہیں لے کے آندے، تے اے میرے سونے نبی انہاں نو کہہ دیو جے تسی ایمان لے کے آئے ہو تے اللہ کہہ رہے ہیں ایمان اس طرح لے آؤ جویں ابو بکر صدیق ایمان لے آئے نے، ایمان اس طرح لے آؤ جویں فاروق اعظم ایمان لے کے آئے، ایمان اس طرح لے کے آؤ جویں سیدنا عثمان غنی ایمان لے کے آئے، ایمان اس طرح لے کے آؤ جویں سیدنا علی دا ایمان رضی اللہ تعالی عنہ
صحابہ کرام طرح ایمان لے کے آؤ. اللہ کہہ رہے نے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ. اے لوگو جے تسی آندے ہو نا اسی ایمان لے آئے, پھر صحابہ کرام طرح ایمان لے کے آؤ. تے اگوں یہ مدینے دے منافق پتہ کی کہن لگے نے اللہ اللہ اللہ. انہاں صحابہ دے ایمان تے نا جرا کردیا ہویا صحابہ دے بارے زبان درازی کیتی, اللہ پاک نو پسند نہ آئی. تے کہن لگے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ. اے سونے پیغمبر تو کہہ رہے ہیں سانو کہ اسی نہ بیوقوفہ طرح ایمان لے کے آئیے. صحابہ کرام نو بیوقوف کے آئے نہ مدینے دے منافقاں نے کہ اسی نہ بیوقوفہ طرح ایمان لے کے آئیے. معاذ اللہ. اللہ پاک نے اے انہاں دیاں گلاں آسمان تے سن لیا. اللہ پاک نے فوراً اللہ دے پیارے پیغمبر تے قرآن نازل کر چھڈیا. اللہ فرماتے نے الا انہم هم السفہاء ولکن لا یعلمون. اللہ فرماتے نے اے میرے سونے نبی ہے تیرے صحابہ نو بیوقوف نہ آکھے ہے, تیرے صحابہ دے ایمان نو نہ تسلیم نہیں کیتا, انہاں نو بیوقوف آکھے ہے. میں اللہ نو عرشاں تے عباد پسند نہیں آئی. میں اعلان کرنا خبردار جڑے صحابہ نو بیوقوف کہندے نے حقیقت کے اندر اے خود بیوقوف نے. اللہ پاک نے دفاع کیتا ہے. کنے دفاع کیتا ہے؟ اللہ پاک نے. اور جنہ دیاں ذاتاں تے باتاں دا دفاع اللہ آپ آسماناں تے کرے انہاں دے ایمان دی بات ہی کیا ہے, انہاں دے ایمان دی بات ہی کیا ہے. اللہ اللہ اللہ. توجہ کرنا ذرا. وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ. قرآن دا ایک اور مقام سے ماد فرمایا جے اج تے گزارا ہی کرنا ہے نا. جدو رس گلے تے یا موڑ امنا بات دی بندے نو برفی دی عادت پئی ہوئے نا تے پھر اوتھے لڈو چنگے نہیں لگدے. تے ہن مینوں عادت پئی ہے ساؤنڈ وچ بولن دی. بہرحال ہن ایدے چ اج بٹ صاحب اج لڈو ہی چلن گے. پھر مینوں پتہ چل رہا ہے کہ تھانوں بھی کوئی ایڈا خاص نہیں. بہرحال چلنے انشاءاللہ اللہ خیر کرے گا. قرآن دا ایک اور مقام سننا ہے. یہ میں بیان کیتا ہے پہلے کہ یہ مدینے دے منافقاں نے صحابہ دے ایمان تے تبرہ کیتا ہے. تے ہن نبی پاک خود کسے مسلحت کے پیش نظر نبی پاک نے اپنے ایک صحابی نو ویکھ کے متھے تے وٹ پایا ہے. کسے مصلحت دے تحت کوئی مسئلہ سی, کوئی نبی پاک چاہتے سن کچھ, وہ نبی پاک دی مصلحت تھی لیکن اللہ پاک نو پسند نہیں آئی. غور کرنا ذرا. آواز آندی ہے اللہ فرماندے نے عبس وتولی ان جاءہ الأعمى وما يدريك لعله يزكى وأما من جاءك يسعى وهو يخشى فأنت عنه تلهى. اللہ پاک دا قرآن حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ نبی پاک دے صحابی نے نبی صحابی نے اے اکثر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گول آ جایا کر دے, آ کے نبی پاک دے گول بہ کے دین سکھیا کر دے. تے ایک دن نبی پاک دے گول مکے دے چودھری بیٹھے نے. مکے دے
مکے دے چودھری بیٹھے نے، نبی پاک انہاں دے نال انج گفتگو کر رہے نے، انہاں نوں دعوت دے رہے نے، اسلام دی دین دی دعوت دے رہے نے، تے ادھروں نبی پاک دا اے پرانا یار، نبی پاک دا پرانا وفادار عبداللہ ابن ام مکتوم اکھاں تو نبی نہ چلدا چلدا آ رہا ہے، تے آ کے نہ نبی پاک دے کول ہو کے سوال کرن لگ پیا، تے نبی پاک نے دی گل تے توجہ نہیں کیتی، تے نبی پاک نے اپنی پیشانی تے بل پا لے، نبی پاک نے اس چیز نو ناپسند کیتا کہ میرے کولوں مکے دے چودھری بیٹھے نے، تے اے نبی نا صحابی آ کے اپنی وچ گلاں کرن لگ پیا، اللہ پاک نو متھے تے وٹ پاؤنا بھی پسند نہیں آیا، اللہ پاک نو متھے تے وٹ بھی پسند نہیں آئے، اللہ نے فوراً اعلان کر دیتا عبس وتولی ان جاءہ الاعمی وما یدریک لعلہ یزکیٰ او یذکر فتنفعہ الذکریٰ اما من استغنیٰ فأنت له تصدى وما عليك ألا يزكى وأما من جاءك يسعى وهو يخشى فأنت عنه تلهى۔ اللہ فرماندے نے اے سونے نبی تو اپنے متھے تے دیوڑیاں پائیاں نے وٹ چاڑے نے، کیوں تیرے کولو ایک نبی نہ تیرا صحابی آ گیا ہے تے تو مکے دے سرداراں دے وچ بیٹھا ہے، تو اس چیز نو نا پسند کیتا ہے۔ اللہ فرماندے نے میرے سونے نبی اے جڑے مکے دے چودھری نے اے ایمان لے آوندے نے تے پاویں نہیں لے آوندے، اپنے کسے بھی جان نثار تے وفادار نال آئندہ تو انج دا رویہ نہیں رکھنا، کوئی بھی تہاڈا جان نثار تے وفادار ہے او دی قدر کرنی، او دا احترام کرنا ہے۔ مکے دے چودھری اپنی تھاں تے، میرے نبی تیرے سونے غلام اپنی تھاں تے، کوئی مقابلہ نہیں مکے دے چودھریاں دا اس نبی نے صحابی نال۔ ہائے ہائے اینو عظمت ملی ہے تے دین اسلام دی وجہ تو ملی ہے، نبی پاک دا جانثار بنن دی وجہ تو ملی ہے، نبی پاک دا وفادار بنن دی وجہ تو ملی ہے۔ اللہ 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 تے اللہ پاک دے قرآن تے ذرا غور کرنا، آواز آندی ہے اللہ فرماندے نے والذین یؤذون المؤمنین والمؤمنات والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر مکتسبوا فقد احتملوا بہتانا واسما مبینا۔ جڑے لوگ ایمان والیاں نو گالاں کڈدے نے، برا بولدے نے، تکلیف دیندے نے، اذیت پہنچاندے نے، ایمان والے مرداں نو تے ایمان والیاں عورتاں نو جڑے لوگ تکلیف پہنچاندے نے بغیر کسے وجہ تو، بغیر کسے حق تو، اللہ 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 تے اللہ فرماندے نے او اپنے واسطے ایک ذلیل رسوا کن عذاب تیار کر رہے نے۔ اللہ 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 تے اگر کائنات دے اندر ابو بکر مومن نہیں تے پھر کوئی مومن نہیں، اگر کائنات دے اندر صدیق مومن نہیں پھر کوئی بھی مومن نہیں، اگر کائنات دے اندر فاروق اعظم مومن نہیں تے کوئی بھی مومن نہیں، اگر کائنات وچ عثمان غنی مومن نہیں تے پھر کوئی بھی مومن کہلان دا حقدار نہیں، اگر کائنات دے اندر سیدنا علی مومن نہیں، سیدنا معاویہ مومن نہیں، نبی پاک دے 1.5 لاکھ صحابہ تے انہاں دے وچ صحابیات اگر اے مومن تے مومن
مومنات نہیں تے رب کعبہ دی قسم پوری کائنات چ مومن ہے ہی کوئی نہیں جے اے ہی مومن نہیں نا تے پھر ہور ہے ہی کوئی نہیں یہ سب تو سرے فرشت نے مومنہ دی صف اندر مومنات دی صف اندر صحابیات سرے فرشت نے مومنہ دی صف اندر صحابہ کرام سرے فرشت نے میں تے حدیث پاک وچ پڑھے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک نے پوری دنیا دے دلانوں چیک کیتا ہے پوری کائنات تے لوکاں دے دلاں دے وچوں جڑے دل اللہ پاک نو چنگے لگے جڑے دل اللہ پاک نو سونے لگے جڑے دل اللہ پاک نو پیارے لگے اللہ نے انہوں نبی پاک دا صحابی بنا دیتا ہے صحابہ کوئی عام نہیں صحابہ کوئی عام نہیں اللہ دی قسم بڑی شان والے نے نبی پاک دے صحابہ بڑے رتبے والے نے نبی پاک دے صحابہ میں تے آنا ایک آیت جڑی قرآن پاک دے پہلے سے پارے دی اے صحابہ دی شان اندر بڑی کمال ہے اے آیت صحابہ دی عظمت دے اندر بڑی کمال ہے اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع اللہ فرماندے نے وہ پوری کائنات دے لوگو یہودیو عیسائیو مجوسیو ایرانیو جڑے بھی ہو پوری دنیا دے لوگو اگر چاہتے ہو کامیابی مل جائے دنیا تھوڑے قدم چومے دنیا تے عزت چاہتے ہو قبر اندر عزت چاہتے ہو حشر اندر عزت چاہتے ہو کہ جنت دا داخلہ مل جائے میرے صحابہ طرح ایمان لے آؤ میرے نبی دے صحابہ طرح ایمان لے آؤ میرے نبی دے صحابہ طرح ایمان لے آؤ اللہ پاک نے پوری دنیا دے لوگاں واسطے ایمان بنایا تے صحابہ کرام دے ایمان نو آئیڈیل تے نمونہ بنایا اللہ پاک صحابہ کرام دے نال پیار محبت عقیدت کرن دی توفیق بخش دے اللہ پاک انہاں نال پیار کرن دی توفیق دے نبی پاک دی حدیث پاک پڑھن لگا سلسلہ احادیث صحیحہ دے وچوں نبی پاک فرماندے نے من سب اصحابی جڑا میرے صحابہ نو گالی دے گا جڑا میرے صحابہ نو مندہ بولے گا جڑا میرے صحابہ نو برا بولے گا جڑا میرے صحاب نبی پاک فرماندے نے جڑا میرے صحابہ نو گالی کٹے گا یا برا کہے گا یا برا بولے گا یا اعتراض کرے گا یا انہاں دے ایمان تے شک کرے گا فعلیہ لعنت اللہ اس بدبخت بندے تے سب تو پہلے اللہ دی لعنت ہے اس بندے تے کئی ساڑھے اہل حدیث بھائی بھی جڑے نا میں بار بار بات کر رہا ہوں نا سیدنا امیر معاویہ دے بارے بڑا تشدد دا شکار ہے نہ میرے بھائی جان نہ ذہن اندر ذرہ بھی اشکال لے کے آیا کرو کیوں نبی پاک دا صحابی ہے نبی پاک دا ادنے تو ادنا جڑا صحابی ہے وہ دی عظمت دسا شان دسا نبی پاک نے فرمایا ہے اگر کسے بندے نو علیہ السلام دی عمر مل جائے
950 سال عمر مل جائے، 950 سال اللہ دے سامنے سجدہ ریز ہویا رہے، عبادت کرتا رہے اللہ پاک دی سجدہ کر کے، وہ 950 سال سجدہ کر کے اتنا رتبہ تے درجہ حاصل نہیں کر سکتا جنہ میرے نبی دے ایک صحابی نے نبی پاک دے چہرے دی زیارت کر کے حاصل کیتا ہے۔ 950 سال تے معاویہ نبی پاک دا صحابی ہے، تے او نے جڑی نبی پاک دی جس کڑی چ زیارت کیتی ہے، اسی 950 سال سجدے پہ گے اس کڑی چ نہ ثواب نہیں حاصل کر سکتے۔ نبی پاک نے فرمایا او کائنات دے لوگو، اگر تھانوں احد پہاڑ سونے دا مل جائے، سونے دا احد پہاڑ اللہ دے رستے میں تسی خرچ کرتے ہو، پھر بھی انہاں ثواب نہیں پا سکتے جنہ ایک صحابی نو نبی پاک دے چہرے دی زیارت دا ثواب ہے۔ کی سمجھتے ہو صحابی کوئی معمولی ہے؟ ہائے ہائے۔ اور پھر تاریخ گواہ ہے، دنیا گواہ ہے، جن نے کسی نبی پاک دے صحابی دی ایک دی بھی توہین کیتی ہے، زندگی دے اندر ہی عبرت دا نشان بنے ہے، اللہ نے انہوں دنیا تے سزا دیتی ہے، دنیا تے وہ اپنی سزا نو پہنچے ہے۔ آئیے ذرا میرے وال توجہ کرنا، میں حدیث پاک پڑھنا، صحیح مسلم دے اندر حدیث پاک موجود ہے، 1610 نمبر حدیث پاک۔ کنے نمبر؟ 1610 نمبر حدیث پاک۔ امام کائنات علیہ السلام دے صحابی نے حضرت سعید بن زید دا نام رضی اللہ تعالی، تے حضرت سعید بن زید دے بارے ایک خاتون اروا بنت اروا نامی ایک خاتون نے انہیں دعویٰ کر دیتا ہے مروان بن حکم دے سامنے آ کے کہ جیڑا سعید بن زید انہیں میری زمین تے نجائز قبضہ کیتا ہے، اللہ اللہ ہوئے نبی دا صحابی تے کسے دا حق مارے، میرا یہ ایمان نہیں مندا، میرا یہ عقیدہ نہیں، میں تے آنا نبی پاک دا صحابی لوکاں دے تے حق جڑا ہے او تے لوکاں دے ظلم نہیں کردا بلکہ لوکاں دا خیال کردا ہے، ہمدردی کردا ہے۔ حضرت سعید بن زید دے بارے اس عورت نے، اروا نامی عورت نے دعویٰ کر دیتا ہے مروان بن حکم دی عدالت دے اندر کہ سعید بن زید نے میری زمین تے قبضہ کیتا ہے۔ سعید بن زید نو بلایا گیا ہے، حضرت سعید بن زید مروان بن حکم دے سامنے کھڑے نے تے کہن لگے اے مروان، میں نبی پاک دے کولو اے فرمان سنیا، من اخذ شبرا من الارض، جن نے کسے دی ایک زمین کائنات دے اندر قبضے اندر لے لئی، جن نے کسے دی ایک زمین تے ایک گٹھ زمین تے قبضہ کیتا، قیامت والے دن اللہ 7 زمیناں دا توق بنا کے او دے گل چ پا دین گے۔ کر لو جلو موڑ دیو باسیو حدیث نوٹ کر لو، کئی ایسے نے جناب دکانہ دے رولیاں دی وجہ تو قتل ہندہ نظر آ رہے ہیں۔ ایک بھرا کہندہ میری ہے، دوجا کہہ رہا میری ہے، چاچا کہندہ میری ہے، تایا کہندہ دکان میری ہے، آخر ایک دیت ہے دوجا تے جھوٹا ہی ہے نا، لیکن پتہ نہیں مرنا بھول چکے ہیں، لوکاں دیاں جائیداداں زمیناں تے قبضہ کیتی جا رہے ہیں۔ حضرت سعید بن زید آندے نے اے مروان، میں اس حدیث دے سنن تو بعد پتہ اس طرح کیوں کراں گا، میں کیوں ایدی زمین تے قبضہ کراں گا۔ مروان بن حکم نے جو فیصلہ کرنا سی کر دیتا تے فیصلہ ہون تو بعد باہر نکلے نا تے حضرت سعید بن زید نے انج دکھ بھری نگاہاں نال اس عورت ول ویکھیا تے نال حضرت سعید بن زید جنوں موڑ دیو باسیو میں آکھے جڑا صحابی دے ایمان تے شک کرے یا صحابی دے بارے کوئی کسی قسم دے غلیظ استعمال کرے، زبان استعمال کرے، اللہ انہوں دنیا تے سزا دیندے نے۔ تے حضرت سعید بن زید کی کردے نے، اللہ پاک اگے اپنے ہاتھ اٹھا لے تے آندے نے اللہم ان کان
فَأَمَّ بَصَرَهَا وَمَاتَتْ فِي عَرْضِهَا۔ ہائے اللہ قبولیت دا کوئی وقت سی، نبی پاک دے صحابی نے بد دعا کی تھی، اے اللہ اگر اے عورت جھوٹھی ہے، اللہ اس عورت نو دی زندگی دے اندر نبی نہ کر دے۔ اللہ جس زمین دا انہیں دعویٰ کیتا ہے، اللہ اے عورت اگر جھوٹھی ہے تے اے اسے زمین دے وچ غرق ہو کے مر جائے۔ ہائے اللہ جدو محمد بن زید ایک حدیث دے راوی بیان کر دے رہے، میں اپنی اکھاں نال ویکھے آئے اس عورت نو انج کندھا نال ہاتھ لا کے ٹردی نو میں ویکھے آئے، اودیاں اکھاں دی بینائی مک گئی، اونوں اسی روک کے پوچھنے سا تینوں کی بنیا ہے، تینوں تے اللہ پاک نے اکھاں دتیاں سن تے تیری اکھاں دی بینائی کدھر ٹر گئی ہے؟ وہ عورت بول کے آکھیا کرਦੀ سی، میں سعید بن زید دیاں گستاخیاں دا شکار ہو چکی ہوں، سعید بن زید دیاں میں گستاخیاں کیتیاں، او دی وجہ تو اللہ نے میریاں اکھاں ہی سلب کر دتیاں نے، او دی وجہ تو اللہ نے میریاں اکھاں ہی مکا چھڈیاں نے، او دی وجہ تو اللہ نے میری بنائی ختم کر چھڈی ہے۔ دوسری بد دعا کیتی تھی، وَمَاتَتْ فِي عَرْضِهَا، جس زمین دا انہیں کیس جاری کیتا اس زمین دے اندر اللہ انہوں غرق کر دے۔ راوی بیان کرتے نے ایک دن اپنے کاج چلتی پئی اپنی زمین اندر، ایدی زمین دے اندر ایک کنواں سی، اس کنویں دے اندر دا پیر گیا ہے، سلپ ہوئی ہے تے اس کنویں اندر گر گئی ہے، مر گئی ہے، تے اس کنویں دے وچوں انہوں ہن تک کسے نے نکالیا بھی نہیں۔ والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر مکتسبوا فقد احتملوا بہتانا واثما مبینا۔ جڑا کسی صحابی دی گستاخی کرے گا یا کسی صحابیات دے وچوں ایک دی گستاخی کرے گا، اللہ پاک دے تے ضرور اپنا عذاب نازل کرنگے، اللہ پاک ضرور دی پکڑ کرنگے، اللہ انہوں ضرور عبرت دا نشان بنانگے زمانے دے سامنے۔ یاد رکھو اسی انشاءاللہ سے آبائی کرام رضوان اللہ علیہم اجمعین دا دفاع کرتے رہانگے، انہاں دی شان تے عظمت بیان کرتے رہانگے انشاءاللہ العزیز، انشاءاللہ تے اسی اپنی پیار تے محبت دا اظہار بھی کرتے رہانگے۔ جیڑا پاک صحابہ نو بکدا اے، جیڑا پاک صحابہ نو بکدا اے، ذرا شرم حیا وی نہیں رکھدا اے، ذرا شرم حیا وی نہیں رکھدا اے، قانون بناؤ ان اصول چڑھاؤ۔ کیوں جی؟ اور کسے جرنل دی توہین ہوئے تے ادارے حرکت چ آؤندے نے، کرنل دی توہین کوئی کرے تے ادارے حرکت چ آؤندے نے، فوج دے ادارے دے خلاف کوئی بولے تے سیکیورٹی ادارے حرکت چ آؤندے نے، گرفتار اس انسان اس شخص نو کرتے نے۔ پرائم منسٹر دی توہین تے گرفتاری ہوندی ہے، پکڑیا جاندہ ہے، پابند سلاسل کیتا جاندہ ہے۔ وزیر اعلیٰ دی توہین تے پکڑیا جاندہ ہے، پابند سلاسل کیتا جاندہ ہے۔ پاکستان دی عدالت دی توہین کیتی جائے، توہین عدالت دے عوض دے اندر انہوں پابند سلاسل کیتا جاندہ ہے۔ میں اے پاکستان دے جرنل، کرنل، پرائم منسٹر، وزیر اعلیٰ، اے جتنے بھی ایم پی اے، ایم این اے، ڈی ایس پی، ڈی آئی جی، میں صدیق دی جتی تو قربان کر دیا، میں فاروق دی جتی دی تور تو قربان کر دیا، میں عثمان غنی دی جتی دی تور
تو قربان کرتے ہیں. میں سیدنا علی دی جتی دی خاک تو انہاں سارے کرنلانو جنرلانو قربان کرتے ہیں. حق ادا نہیں ہو سکتا جے جنرل تے کرنل تے فوج دے ادارے دے خلاف کوئی بک بک کرے انہوں پکڑیا جا سکتا ہے. جڑا صحابہ دے بارے زبان درازی کرے انہوں بھی پکڑیا جائے, انہوں بھی لٹکایا جائے, انہوں سولی چڑھایا جائے تاکہ امن پیدا ہو جائے ملک کے اندر. اور کوئی بھی گندا کمینہ انسان صحابہ دے ایمان تے گفتگو کرن دی اور نہ انہاں دی ذات تے تبرہ کرن دی کوئی جرت نہ کر سکے. ساڈا اے اعلان ہے, آکھو انشاءاللہ ساڈی اے ہی پکار ہے. جیڑا پاک صحابہ نو بکدا اے, جیڑا پاک صحابہ نو بکدا اے, ذرا شرم حیا وی نہیں رکھدا اے. قانون بناؤ ان اصول چڑھاؤ. جڑے آندے نہ چڑھاؤ, میں کہن دا عادی نہیں, تھانوں پتہ ہے تے ہاتھ چوک کے کہہ دینا جی انشاءاللہ محبت نال صحابہ نال محبت پہ جائے. جیڑا پاک صحابہ نو بکدا اے, جیڑا پاک صحابہ نو بکدا اے, ذرا شرم حیا وی نہیں کردا اے. قانون بناؤ ان اصول چڑھاؤ. ایک دعا نو چاڑیا ہوئے گا نا, آصر رضا علوی نو چاڑیا ہوندا نا تے ویندے اہیں کون پیچھے نبی پاک دے سونے یار صدیق دے بارے بکواس کردا ہے. کوئی اپنے باپ دے بارے کسی دے کولو غلط الفاظ سننا برداشت کردا ہے؟ اسی اپنے باپ قربان کر سکنے یا ماما قربان کر سکنے یا اپنے رشتہ دار عزیز و اقارب بہنا بھائی سب کچھ قربان کر سکنے یا صرف صحابہ دی عظمت تو صحابہ دی شان تو نہیں. انشاءاللہ اسی کسی قسم دی صحابہ دے بارے کوئی زبان درازی اسی برداشت نہیں کریں گے انشاءاللہ. جیڑا پاک صحابہ نو بکدا اے, جیڑا پاک صحابہ نو بکدا اے, ذرا شرم حیا وی نہیں رکھدا اے. قانون بناؤ ان اصول چڑھاؤ. قانون بناؤ ان اصول چڑھاؤ. قانون بناؤ ان اصول چڑھاؤ. اللہ اللہ بڑا پیارا جملہ, توجہ میرے وال کرنا. سانو سونے دی آل نال اسی سونے دی آل دے نوکر ہاں, اسی سونے دی آل دے نوکر ہاں. اے جان اونا تو واری, اسی سونے دی آل دے نوکر ہاں. اے جان اونا تو واری. نبی پاک دے پاک صحابہ تو سانو کوئی نئی چیز پیاری. سانو نبی پاک دے پاک صحابہ تو, نبی پاک دے پاک صحابہ تو سانو کوئی نئی چیز پیاری. نہ وہابیاں نو تڑپاؤ, نہ وہابیاں نو تڑپاؤ, نہ سنیاں نو تڑپاؤ. ملک دا امن بچاؤ, قانون بناؤ ان اصول چڑھاؤ. اور گل ٹھیک ہے, اپنا مذہب مسلک ہر کسی نو بیان کرن دی اجازت ہے. تے جیسے صحابہ دے بارے بکواس کیتی تے زبان کھچ دیا گے انشاءاللہ. اپنا مسلک بیان کرو جویں مرضی کرو, پان کھا کے کرو, شراباں پی کے کرو, چرسا پی کے کرو, سانو کوئی اعتراض نہیں. خبردار جے صحابہ دے بارے بکواس کیتی تے بنانا چاہیے ملک دے اندر قانون. ساڑی یہ آواز پہنچے انشاءاللہ بڑھے گا. ہاں میں اعلان کرنا, اگر ملک دے اندر قانون نہیں نہ بڑھے گا, میرا رب عرشاں تے موجود ہے, جڑا نبی پاک دے صحابہ دی گستاخی کرے گا ملک دے اندر کوئی سیکیورٹی ادارہ نہ پکڑے, میرا رب انہوں پکڑے گا انشاءاللہ. میرا رب انہوں پکڑے گا جڑا صدیق دی صداقت
عدالت عمر دی عدالت فاروق کی عدالت عثمان دی سخاوت علی دی رضی اللہ تعالی عنہ دی شجاعت امیر معاویہ دی سیاست جیڑا بھی کوئی کسی صحابی دے بارے زبان کھولے گا میرا اللہ انہوں عرشاں تے بہ کے پکڑے گا عبرتناک زمانے واسطے انہوں عبرتن نشان بنائے گا انشاءاللہ انشاءاللہ اللہ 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 توجہ میرے وار رکھنا جیڑا پاک سرا بانو بک دائے ذرا شرم حیا بھی نہیں رکھ دائے قانون بناؤ ان اصول چڑھاؤ قانون بناؤ ان اصول چڑھاؤ اللہ اللہ صدیق دا چرچا اسی کرنا ہے صدیق دا چرچا اسی کرنا ہے جڑا غار مزار دا ساتھی ہے ذکر او دا اسی کر دیا رہنا ہے جڑا غار مزار دا ساتھی ہے جڑا غار مزار دا ساتھی ہے ذکر او دا اسی کر دیا رہنا ہے کاڑے ناگ تو ڈنگ نہ کھاؤ کاڑے ناگ تو ڈنگ نہ کھاؤ یاری نال صحابہ لاؤ قانون بناؤ ان اصول چڑھاؤ جیڑا پاک صحابہ نو بک دے ذرا شرم حیا بھی نہیں رکھ دے قانون بناؤ ان اصول چڑھاؤ جو اصول چڑھاؤ نبی پاک دے ایک صحابی دی بیان کرا بات حضرت نا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے حوالے نال ایک بندے دی بڑی خواہش سی کہ میں نا انہوں زندگی دے اندر ایدے چہرے تے نا تماچا مارنا ہے معاذ اللہ تاریخ دمشق جلد نمبر 80 صفحہ نمبر 141 البدایہ والنہایہ دو جگہ تے بات موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی دے بارے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ پتہ جے نا عثمان کون ہے جدا عرشاں تے فرشتے بھی عرشاں دے فرشتے بھی جدا حیا کر دے نے اے او عثمان ہے اے دے چہرے تے تماچا تے تھپڑ مارن دا ایک بندے نے اپنا ذہن بنایا ہے امام محمد بن سیرین بیان کر دے نے میں بیت اللہ دا طواف پیا کرنا تے بیت اللہ دا طواف میں کر رہا میں ایک بندے نو ویکھیا ہے اس بندے نے اپنا انج اللہ پاک وال منہ کیتا ہویا ہے تے اللہ پاک نو مخاطب آندا ہے اللہ مینوں معاف کر دے تے نال ایک جملہ بولدا ہے اللہ مینوں پتہ ہے تو مینوں معاف نہیں کرنا اللہ مینوں پتہ ہے تو مینوں معاف نہیں کرنا امام محمد بن سیرین بڑے تعجب نال دے قریب ہوئے پوچھن لگے یار کیڑی جگہ تے کھلوتا ہے ایتھے تے پاپی گناہاں دے لت پت گناہاں نال بھرے بھی آ جان اللہ کہندا میں معاف کر چھڈیا ہے میں معاف کر دتا تو ایتھے کھلو کے آنے مینوں اللہ تو معاف نہیں کرنا مینوں پتہ ہے ہائے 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 امام محمد بن سیرین نو یہ بندہ اپنا واقعہ سناؤن لگ پیا کہن لگا میری یہ خواہش سی میں حضرت عثمان دے چہرے تے تھپڑ مارنے معاذ اللہ آندے نے میری یہ خواہش نہ پوری ہو سکی حضرت عثمان نو شہید کر دیتا گیا شہید کرن تو بعد حضرت عثمان اپنے گھر دے اندر کفن دے اندر ملبوس سن لوگ اندر جاندے سن ویکھ کے باہر آ جاندے سن میں بھی اسی طرح ویکھن دے بہانے اندر کمرے اندر داخل ہویا میں انج حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے چہرے تو انج کفن نو ہٹا کے امام محمد بن سیرین نو بندہ خود بیان کر دے میں
زور دے نال حضرت عثمان دے منہ تے تماچا مار دیتا. آندے نے جدو میں حضرت عثمان دے چہرے تے تھپڑ مارے انج میرا ہاتھ لکڑی طرح ہی ہو گیا ہے, سک گیا ہے, دے اندروں جان ہی مک گئی ہے. اسی وقت ہی اللہ پاک نے میرے بازو نو فالج پا دیتا ہے. میرا بازو اسی وقت ہی سک گیا ہے. ادو تو لے کے ہن تک میرا بازو سک گیا ہے تے میں اللہ پاک اگے بڑی معافیاں منگیاں نے, لیکن میں تاں ایتھے جملہ بولنا کہ اللہ مینوں معاف کر دے تے مینوں پتہ ہے اللہ نے مینوں معاف نہیں کرنا. کیوں میں عثمان دے چہرے تے تماچا مارے, مینوں اللہ نے معاف نہیں کرنا. امام محمد بن سیرین بیان کردے نے میں اس بدبخت دا بازو پکڑ کے ویکھیا تے او دا بازو انج سی جویں لکڑے. ایک نبی پر تپڑ مارے انہیں تے عثمان دے چہرے تے, اللہ نے اس وقت دا بازو شل کر دیتا. والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر ما اکتسبوا فقد احتملوا بہتانا وإثما مبینا. علامہ ارشاد اللہ کا عصری فیصل آباد والے محقق اہل حدیث نے وہ بیان کرتے نے فیصل اپنا جگ دے اندر ایک بہت بڑا ذمہ آدمی, بہت بڑا ذمہ آدمی, اور ادا جناب کم کیے اے بڑا ذمہ دار ہے تے مختلف علاقے ملکاں دے اندر ایدی کاشت پہنچ دیے جاندی ہے, بڑا مالدار ہے تے بڑا ذمہ دار ہے تے صحابہ کرام نو تبرہ کردا ہے تے گالی گلوچ کردا ہے. بالخصوص فاروق اعظم تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو گالی دیندا ہے. ہائے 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 انہاں نو کی پتا ابو بکر نے کی مشقتاں میرے نبی پاک نال کٹیاں نے, انہاں نو کی پتا فاروق اعظم نے کیڑیاں مشقتاں نبی پاک نال برداشت کیتیاں نے. خیر ذمہ دار بندہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تے تبرہ کردا ہے اور فاروق اعظم دی ذات دے بارے بھی بولدا ہے, باقی صحابہ دے بارے بھی اعتراضات بڑے کردا سی. تے اے تو جدوں فوت ہو گیا یہ تعلقات بڑے سن دشمناں نے صحابہ دے نال, جڑے صحابہ دے دشمن نے انہاں نال انہاں دے بڑے تعلقات. انہاں نے پروگرام بنایا کہ اسی دی قبر نو کھود کے دی میت نو ایران لے کے جانا چاہنے ہاں, اتھے لے جا کے اسی دا ایک باقاعدہ دربار بنانا چاہنے ہاں. جڑے صحابہ دے دشمن سن انہاں نے اپنے پروگرام دے تحت آئے نے آ کے قبر کھودی ہے. قبر کھود کے جدو دے سامنے ویکھے اینو اٹھان لگے تے ویکھیا کہ اللہ نے ایدی شکل خنزیر جیسی بنا دیتی ہے. خنزیر جیسی شکل اللہ نے انہوں عطا کر دیتی ہے, بنا دیتی ہے. تے فوراً ویکھ کے لوگاں نے اس وقت ہی انہیں تے مٹی پا دیتی ہے. یار جڑا نبی پاک دے پاک صحابہ تے بولے گا اللہ انہوں پکڑے گا, جڑا نبی پاک دے پاک صحابہ تے تبرہ کرے گا ملک دیاں جڑیاں سکورٹی دارے نے نام ہی پکڑن اللہ پکڑے گا. اللہ ضرور سزا دے گا, اللہ ضرور عبرتناک سزا دیں گے, عبرت نشان بنائیں گے. والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر ما اکتسبوا فقد احتملوا بہتانا وإثما مبینا. اللہ پاک بھائی صحابہ نال محبت کرن دی توفیق دے. میرے بھائی جان صحابہ نال محبت ساڈے ایمان دا حصہ ہے, ساڈے اسلام دا حصہ ہے. اسی کامیابی تک ہوواں گے جب تک اسی نبی پاک دے صحابہ نال صحیح طرح دل و محبت کران گے, پھر اسی کامیاب ہوواں گے. اللہ پاک سانو کامیاب کرے, دنیا تے بھی عزت دے, آخرت دے اندر بھی عزت دے. اسی بھی صحابہ طرح شان و شوکت نال زندگی گزاریے. اللہ سانو دنیا تے پورے کفر تے غلبہ عطا فرمائے گا ادو جدو اسی صحابہ طرح ایمان لے آواں گے.
اللہ پاک سانو عمل دی توفیق نصیب فرمائے۔ اگلا خطبہ جمعہ انشاءاللہ العزیز سیرت و شان شہادت حضرت امیر حمزہ تے ہوئے گا رضی اللہ تعالی عنہ۔ دوست احباب وقت نہ تشریف لے جے اللہ پاک عمل دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔